جی راتی فلماں ویکھن والا بندہ تم کی پتہ ہے کہ اے دے وچ کی لکھیا ہوا، اے دے وچ کی لکھیا ہوا قیامت او اے میو ہسپتال والا جڑا سی نا وائے سرائے لارڈ میو اے سی او تے اس مجاہد نے انہوں قتل کیتا سی کالے پانی او دے نام تے ہسپتال بڑے ہویا دا نام شیر علی خان مجاہد اے جڑی سبزی بنا رہے سی چھری نال تے اے اوتھے دورے تے گیا وائے سرائے ہند لارڈ میو او نے تہیہ کیتا سی میں انہوں مار دینا انہیں اٹھ کے چھرا لے کے وہ چھری ہونی انہیں جناب دے ٹکڑے کر دیتے مقدمہ چلیا تے انگریز جج نے کیا سی اسی تے میو نو زندہ رکھاں گے تیرا نام کسے نہیں لینا تسی دسو اج تو پہلے تسی نام کدی سنیا اے شیر علی دا اے پوری داڑھی تے پگڑی رکھ دھوتی بدی ہوئی ہے اے گلاں جڑیاں اے ساڈے نال کوئی گل تاں کرے جے پہلے کوئی پڑھ کے آوے ساڈے انہاں نو درد ہی اے وے کہ مولانا دلیل